آ فلانا امام صاحب تے انج ہونا ہے، آ فلانا محلے دار تے انج دا ہونا ہے، آ فلانا دکاندار تے انج دا ہونا ہے، ایویں ہی عیب کڈی رکھنے ویکھنا کچھ نہ، ایویں کیڑے کڈنے، ایویں غلطیاں کرنیاں، ایویں عیب جوئی کرنی، عیب جوئی کرنے والا ہلاک ہو گیا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں کتے ساڑھے اندر تو نہیں گناہ پایا جاتا، اگر ہے تو پھر اج دے بعد گناہ دوبارہ ساڑھے آنا نہیں چاہیے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات فرما دینے ویل لکل ہمزۃ لمزہ، اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک تے درود پڑھیا کر۔ اللہ فرماتے نے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، مشرق اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، مغرب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، شمال اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، جنوب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت جبرائیل میرے نبی تے درود پڑھ دینے، حضرت میکائیل میرے نبی تے درود پڑھ دینے، حضرت اسرائیل میرے نبی تے درود پڑھ دینے، حضرت اسرافیل میرے نبی تے درود پڑھ دینے۔ اے ایمان والے جدو تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں زلفاں والے دا نام آوے، علم نشرہ دے سینے والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے، اذا جاء نصر اللہ والفتح فتح والے دا نام آوے، لا اقسم بہاد البلد دے شہر والے دا نام آوے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دے اخلاق والے دا نام آوے، یاسین دیاں سرداریاں والے دا نام آوے، تو آغادی پیشانی والے دا نام آوے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے، سبحان الذی اسرا بعبدہ دی معراج والے دا نام آوے، قد نرا تقلب وجہک فی السماء دیاں ادامہ والے دا نام آوے۔ تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، میرے سونے نبی تے درود پڑھیا کر۔ مالک کائنات فرما دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک دا نام ہے تے کی کہنا ہے صلی اللہ، مل کے بولو صلی اللہ۔ رب دا قرآن کے اشارے کردہ، رب بھی حضور تے درود پڑھدا، رب دا قرآن کے اشارے کردہ، رب بھی حضور تے درود پڑھدا۔ آؤ اج ذکر حبیب کریے، رج رج سونے تے درود پڑھیے، آؤ اج ذکر حبیب کریے، رج رج سونے تے درود پڑھیے۔ رب دس درجے بلند کردا، رب بھی حضور تے درود پڑھدا، رب دا قرآن کے اشارے کردا، اوے رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا۔ روزہ گوے سامنے تے پڑھیے درود،
منکر درود دا ہے پکا مردود روضہ گوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی آگ وچ روے سڑ او جڑا درود دا منکر ہے جہنم دی آگ وچ روے سڑ دا رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور تے رب بھی حضور تے رب بھی حضور تے درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں اوتھے بھی رواں اوتھے بھی رواں میں درود پڑھ دا اوتھے بھی رواں میں درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا اوے رب بھی حضور تے رب بھی حضور تے درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا اللہ زندہ باد اصل گرمی بڑی ہے تو کوئی پسینہ آگے ہونو اینا پانی نے بھی اچھی نعرہ مار لیں تھکے بڑے گڑا تیرا بھی ویسے بیٹھا ہوئے ہیں اللہ تو آنو صحت علی لمبی زندگی دے خیر تُسی سونی لو تے بڑی گال لے چلو اللہ تو آڑی محبت قبول فرمائے اینے گال تھوڑی تجھے مسجد چاہ گئے ورنہ اگر ایک کلونی ادھی بھی آ جائے تو مسجد فل ہو جانی لیکن تو آنو تو آڑا اللہ نے انتخاب فرمایا تو آڑا اللہ نے انتخاب فرمایا تو اللہ نے تو آنو توفیق بخشی فرمایا جنہوں اللہ ہدایت دینا چاہتا ہے اللہ انہوں دین والے راستے تے لا دیندہ ہے اللہ ساڑے گناہاں نو معاف فرما دے کہہ دیو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا عیب جوئی نہیں کرنی عیب جوئی نو اللہ تعالیٰ پسند نہیں کر دے عیب جوئی نو نبی پاک پسند نہیں کر دے امام کائنات جدو مدینہ منورہ دے اندر آئے میرے محبوب پیغمبر علیہ السلام مدینہ منورہ دے اندر آئے تے کسے بندے دا ایک نام لیا جاندہ نبی پاک نام لیں دے صحابہ بیان کر دے سن یا رسول اللہ اے نام تے دا چھیڑن واتے رکھے ہے اے نو تنگ کرن واتے رکھے ہے ایک ایک بندے دے دو دو نام چار چار نام تے اللہ فرمان دے خبردار عیب دے نام تے کسے دا نام نہیں رکھنا توجہ کرنا غور کرنا اسی تے عیب بھی نکالنے اسی سمجھنے ایڈا گناہی کوئی نہیں اسی سمجھنے ایڈی پریشانی کوئی نہیں مالک کائنات فرمان دینے یا ایوہ الذین آمنوا لا یسخر قوم من قوم عسا ان یکونوا خیرا منہم اللہ فرمان دینے خبردار کوئی قوم کسی قوم نو برا نہ آنکھے کوئی مرد کسی مرد نو برا نہ آنکھے او سکدا وے جنویں برا پیا آندہ ہے اللہ دی نظر اندر او دا بڑا شان ہوئے اللہ دی نظر اندر او دا بڑا مقام ہوئے اللہ دی نظر اندر او دا بڑا مرتبہ ہوئے وَلَا نِسَاءٌ مِّن نِسَاءٍ عَسَىٰ أَن يَكُنَّ خَيْرًا مِّنْهُنَّ اور کوئی عورت کسی عورت نو برا نہ آنکھے کوئی عورت کسی عورت تہمت نہ لگائے کوئی عورت کسی عورت دی عیب جوئی نہ کرے وَلَا نِسَاءٌ مِّن نِسَاءٍ عَسَىٰ أَن يَكُنَّ خَيْرًا مِّنْهُنَّ او سکداوے اللہ دی نظر دے اندر او عورت زیادہ شان والی ہوئے او عورت زیادہ مرتبے والی ہوئے او عورت زیادہ مقام والی ہوئے وَلَا نِسَاءٌ مِّن نِسَاءٍ عَسَىٰ أَن يَكُنَّ خَيْرًا مِّنْهُنَّ وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ
اللہ رب العالمین اعلان فرما دینے خبردار کسی نے برے القاب دے نال نہیں پکارنا. مثال دے طور تے اگر کسی بندے دا رنگ کالا ہے اسیو دا نام الگ تو رکھنے ہیں. اگر کوئی بندہ پیرا تو معذور ہے اے دا نام دے ماں باپ نے رکھیا گئے نا مگر اسی دا نام نہیں لیندے اے دی معذوری دا عیب نو یاد کرانے ہیں. اگر کوئی بندہ ہتھاں تو معذور ہے اے دا نام ہی تے دے ماں باپ نے رکھیا گئے نا اسی دے نام نال نہیں پکار دے اے دی معذوری دے نال اے دا نام رکھ دینے ہیں. اگر کوئی بندہ کنا تو نہیں سندا اے دا نام ہی تے دے ماں باپ نے رکھیا گئے نا اسی بولا بولا کئی جانے ہیں اے دا نام نہیں پکار دے. اگر کوئی بندہ زبان تو بول نہیں سکدا اے دا نام ہی تے دے ماں باپ نے رکھیا گئے نا اے دا نام نہیں لیندے مگر انہوں گونگا گونگا کہہ کے پکارنے ہیں. اللہ فرماتے ہیں وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ بِئْسَ الِاسْمُ الْفُسُوقُ بَعْدَ الْإِيمَانِ. اللہ رب العالمین فرماتے ہیں خبردار خبردار کسی دی عیب جوئی نہیں کرنی کسی دی عیب جوئی نہیں کرنی کسی نو بری القاب دے نال نہیں پکارنا کسی نو غلط نامہ دے نال نہیں پکارنا. اوہ نوجوانو جڑا بندہ پہلے دکھی ہوئے انہوں اور دکھی نہیں کریدا جڑا بندہ پہلے پریشان ہوئے انہوں اور پریشان نہیں کریدا. اے جڑے بندے نو اکھاں تو نظر نہیں آندا انہوں انیا انیا کہہ کے پکارنا اے دے الٹ نام رکھنے. جڑا بندہ کنا تو نہیں سن سکدا جڑا بندہ زبان تو نہیں بول سکدا انہوں ہی پتہ ہے کیڑی پریشانی دے وچوں گزر رہے آوے انہوں ہی پتہ ہے کیڑے دکھاں دا سامنا کر رہے آوے. اگر اللہ نے تینوں اکھاں دی بینائی عطا فرمائیے اپنے اللہ دا شکر ادا کریا کر. اگر اللہ نے زبان نو گویائی عطا فرمائیے اپنے اللہ دا شکر ادا کریا کر. اگر اللہ نے کنا نو سماعت عطا فرمائیے اپنے اللہ دا شکر ادا کریا کر. اگر اللہ نے قدماں نو چلن دی توفیق عطا فرمائیے اپنے رب دا شکر ادا کریا کر. ایویں لوکاں نو برے القاب دے نال نہ پکاریا کر. اللہ فرماندے نے تانوں کی ہو گیا ہے بے الاسم الفسوق بعد الایمان. ایمان لے آم دے بعد بھی عیب جوئی کر دے جے ایمان لے آم دے بعد بھی الٹ نام پکار دے جے ایمان لے آم دے بعد بھی لوکاں نو تانے مار دے جے ایمان لے آم دے بعد بھی لوکاں تے بہتان بازی کر دے جے ایمان لے آم دے بعد بھی لوکاں نو غلط جان دے جے. خبردار خبردار ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتوب فاولئک هم الظالمون. اللہ فرماتے نے اگر تسی توبہ نہ کیتی میں اللہ تانوں ظالماں وچوں کھڑیاں کراں گا. ظالماں دی لسٹ اندر تیرا نام لکھیا جائے گا. اگر تو لوکاں نو غلط ناماں نال پکارم تو باز نہ آیا اگر تو عیب جوئی کرم تو باز نہ آیا تو اللہ تینوں ظالمہ وچوں کھڑیاں کرے گا. ویل لکل ہمزۃ لمزہ. پہلا بد نصیب جڑا لوکاں دے عیب نکالن والا لوگاں دے اسی سمجھنے ہیں. اگر کسی بندے نو آکھے ایدہ قد کڑا لمبا ہے تو اسی نے ایدہ لمبو ہے لمبو لمبو کر کے کسی نے پکارنے اسی نے ایدہ کڑا روڑا ہے. اگر کسی بندے دا قد چھوٹا ہے تو اسی نے اللہ ہے او دا گیڈو جائے ایدہ دا قد ہی کوئی نہیں تو او دے اور بھی بڑے بڑے نا رکھنے ہیں. اسی کہنے ایکڑی پریشانی پتہ ہے کدھا بڑا گناہ ہے. توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر آئے تے حجرہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے اندر امی جان سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے. میرے وال تکنا سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا دا قد چھوٹا گئے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا دا قد چھوٹا گئے. گرین ٹاؤن دیو نوجوانوں اردا گرد آنے والے ہو معزز مہمانوں ایتھے میں ایک بات کہنا چاہنا ہوں. اے کئی گھر ایسے نے بچی دی تعلیم بھی بڑی قابلیت بھی بڑی ایدہ عقل تے دنائی بھی بڑی لیکن ایدہ قد چھوٹا ہے تے کسے گھر دا رشتہ آ جائے جناب نہ گھر دے اندر کھانا بنیا بہترین کھانا لگایا تے آن والے آئے کہ نہ کھانا بھی کھایا کھانا کھان دے بعد کہیں دینے او بچی وکھاؤ جدہ رشتہ ساڑھے کا
کار اندر کرنے جدو بچی سامنے آ گئی ایک دوجے وال تکیا تے اشارے مارے پھر واپس چلے گئے آندے نے کال دساں گے پرسو دساں گے تے جدو پھر ماں پہ انتظار کر دینے نا بڑا چاہ ہوندہ ہے ہو سکتا ہے بیٹی دا رشتہ ہو جائے بڑا خیال ہوندہ ہے ہو سکتا ہے بیٹی دا نصیبے سے کار اندر ہوئے دعا کریا کر اللہ جڑے ماں پہ اولاد دے رشتیاں اندر پریشان نے اللہ آسانیاں پیدا فرما دے اے رشتیاں والی ایسی پریشانی ہے ایسا دکھ ہے جڑا بندہ کسے نو سنا بھی نہیں سکتا جڑا بندہ کسے نو دس بھی نہیں سکتا تے ماں پہ انتظار کر دینے کل نو ہاں ہو جائے گی آج بھی گزر گئی کل بھی گزر گئی 4-5 دنہ بعد آخر یہی فون کر دینے بیٹی والے اگلے آنو فون کیتا لڑکے والے آنو حال والے کی حال ہے تو آڈا اسی تو آڈی کال دے انتظار پہ کر دے سا بلا دسو تے صحیح نا ساڑی بچی ساڑی بیٹی پسند آئیے کہ کوئی نا تے آندے نے حاجی صاحب کاری صاحب گال لے وے اے جناب نا تو آڈی بچی دی قابلیت بھی بڑی ہے تعلیم بھی بڑی ہے خوبصورت بھی بڑی ہے دنات عقل والی بھی بڑی ہے لیکن سی رشتہ نہیں کرنا گال کی بان گئی وجہ کی بان گئی کسی نے کوئی گالتے نہیں کہہ دی تھی آندے نے نہیں بس تو آڈی بیٹی دا قد چھوٹا ہے تو آڈی بیٹی دا قد چھوٹا ہے اس وجہ تو سی رشتہ نہیں کر سکتے اگر چھوٹا قد عیب ہوندہ اگر چھوٹے قد والیاں رشتہ کرنا گناہ ہوندہ میرے نبی پاک سیدہ صفیہ دے نال کدے بھی شادی نہ کر دے سیدہ صفیہ دا قد چھوٹا سی دوسری بات سننا اگر لڑکے دا قد چھوٹا ہوئے پھر بھی کہیں دینے سی رشتہ نہیں دینا کوئی 6 فٹ دا لڑکا ہونا چاہیے 7 فٹ قد ہونا چاہیے اے چھوٹے جے قد دا لڑکا سی رشتہ نہیں کرنا اوہ نوجوانوں اگر قد چھوٹا ہون دی وجہ تو رشتے ٹھکرائے جان دے رشتہ نہ کرنا ہوندہ سیدہ فاطمہ دا قد درا دے سیدہ فاطمہ دا قد لمبا ہے حضرت علی دا قد چھوٹا ہے حضرت علی چھوٹے قد والے حضرت علی دا قد چھوٹا تے میرے نبی نے ایتے نہیں سی آکھے علی میں تینوں فاطمہ دا رشتہ نہیں دینا میری تھی دا قد درا دے تیرا قد چھوٹا وے میرے نبی نے عیب نہیں نکالے ایک قد عطا کرنے والا بھی اللہ حسن عطا کرنے والا بھی اللہ دراز قد عطا کرنے والا بھی اللہ تے سیدہ صفیہ اٹھ کے چلیاں گئیاں تے سیدہ عائشہ مسکرائیاں عرض کر دیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ویکھیا جے صفیہ دا قد کنا چھوٹا ہے تے میرے نبی پاک دا چہرہ لال سرخ ہو گیا آقا فرما دینے نی عائشہ خبردار خبردار اے قد والا عیب نہ نکال قد والا عیب نہ نکال عائشہ تینوں پتہ ہے اے تیرا جملہ اللہ نو کڈا نہ پسند ہے اگر تیرا ایک کلمہ سمندر دے اندر بہا دیتا جائے تے سمندر دا سارا پانی زہریلا ہو جائے اینی گل کہنا کہ دا قد کنا چھوٹا ہے قد عطا کرنے والا کون ہے بولو اسی آنے آنا فلانے کا رشتہ نکاح منڈے دا قد نکاح ہے نبی پاک نے ایک بار بھی نہیں آکھیا میلی نو رشتہ نہیں دینا میری تھی جوان دراز قد فاطمہ دا علی دا تے قد ہی چھوٹا جائے یہ تے جوڑ ہی نہیں بننا میرے نبی نے جوڑ نہیں بیکھے آپ نے علم بیکھے عقل اور دنائی بیکھے اگر چھوٹے قد والی عورت نہ رشتہ کرنا منع ہوندہ یا ٹھیک نہ ہوندہ تے پیغمبر سیدہ صفیہ نو اپنے نکاح وچ کدے نہ کر دے میرے نبی نو کوئی عورتاں دی کمی سی لیکن میرے پیغمبر نے دسیا قد عطا کرنے والا کون ہے اگر اے عیب نکالو گے تو ہلاک ہو جاؤ گے دوسری بات میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا ویل لکل ہمزۃ لمزہ دوسرا بندہ جڑا بندہ غیبت کرنے والا غیبت کی نواق دینے نبی پاک فرما دینے جڑا بندہ گناہ دے وچ پایا جاندہ ایک بندہ شراب پیندہ ہے تے گناہ تو دے وچ ہے نا لیکن او دی کانڈ پیچھے کسنوں کہنا فلاں بندہ بڑی شراب پیندہ نو غیبت آن دینے
صحابہ بیان کردے نے یا رسول اللہ یہ گناہ تے دے وچ پایا جاندا ہے اینو بیان کرن وچ کیڑا حرج ہے آقا فرماندے نے خبردار خبردار جس بندے نے اپنے بھرا دا گناہ اودی کانڈ پیچھے ذکر کیتا انہیں غیبت کیتی تے غیبت دا کنا گناہ ہے فرمایا ایویں ہے جویں کسی بندے دے سامنے دا سکا بھرا فوت ہو جائے یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا ايحب احدكم ان ياكل لحم اخيه ميتا فكرهتموه واتقوا الله اللہ رب العالمین اعلان فرما دینے اے ایمان والے ہو تواڈے وچوں کوئی بندہ پسند کردا ہے کہ میرا سکا بھرا فوت ہو جائے تے اے دی وفات دے بعد لوگ کمن دفن کریں تے بھرا کہے میں دفن نہیں کرن دینا اینو دفن نہیں کرن دینا اینو غسل نہیں دلانا اینو کفن نہیں پہنانا ایدی قبر تیار نہیں کرنی ایدہ جنازہ نہیں پڑھانا بلکہ سکا بھرائی چھرا اٹھا لوے اپنے بھائی دے قریب آ جائے اپنے مردار بھائی دا گوشت کٹنا شروع کر دے تے لوتھڑے کٹ کٹ کے کھائی جائے ہے کوئی ایسا بندہ جڑا اس گل نو پسند کردہ ہوئے میرا سکا بھرا فوت ہو جائے میں او دا گوشت کھاواں مردار بھائی دا گوشت کھاواں پھر اللہ آپ ہی جواب دے دینے خبردار کوئی بندہ بھی پسند نہیں کردہ کوئی بندہ بھی پسند نہیں کردہ جدو اپنے مردار بھائی دا گوشت کھانا پسند نہیں کر دے تے پھر کسے بھائی دی کانڈ پیچھے او دا گناہ بھی یاد کرنا او دی غیبت بھی نہیں کرنی او دے بارے اندر گلاں بھی نہیں کرنی خبردار چغل خوری نہیں کرنی توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ منورہ اندر اللہ تو انو مدینے لے جائے سارے کہہ دیو اللہ تو انو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے یا اللہ پاکستان بڑیاں کلونیاں کٹیاں نے اللہ مدینے کوئی ٹاؤن دے دے یا اللہ پاکستان انہیں ٹاؤن نے انہیں آبادی نہیں جنہیں ٹاؤن نے ٹاؤن کٹ کے ان کرسیاں پا کے اباسیاں لیں دینے گاہک آوے کسٹمر آوے پر کسٹمر کتھے کتھے جا کے پلاٹ لوے کسٹمر بھی تے چار جگہ تے پھنس گئے نے کلونیاں بڑیاں خریدن والا کوئی نہیں اللہ مکے کوئی کلونی مل جائے اللہ مدینے کوئی جگہ مل جائے فجر بھی مسجد نبوی اندر ظہر بھی مسجد نبوی اندر عصر بھی مسجد نبوی اندر مغرب بھی مسجد نبوی اندر عشاء بھی مسجد نبوی اندر اولاد پیدا ہوئے تے انہاں دے استاد بھی مسجد نبوی اندر اے جانے نہ ہوتے وے نے یہاں بچے پڑھ دے ہوندے نے کئی پاکستانیاں دے بچے بھی پڑھ دے ہوندے نے اللہ سارے انہوں مکے مدینے لے جائے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ اور نوے شہر نے ماڈل 2025 گاج کا کو سبحان اللہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا جدے بچ غتی میں جتھے آیا در یتیم مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا رکن یمانی مکہ سونا رکن یمانی رج رج کے پینے زم دا پانی مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ اچھی کہو سبحان اللہ ذرا بلند آواز رکھو سبحان اللہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا ویچ پتھر کالا حجر اسودی او کرما والا مکہ سونا ویچ پتھر کالا
हजरे असवद दी ओ कर्मा वाला मक्का सोना सोना मदीना वेख लईए ठर जांदा सीना मक्का सोना हुण गल मुकाइए आओ सारे रल के मदीने जाइए मक्का सोना सोना मदीना वेख लईए ठर जांदा सीना मदीना सोना जिथे कमली वाला मदीना सोना जिथे कमली वाला सारी धरती तू शहर आला मक्का सोना सोना मदीना वेख लईए ठर जांदा सीना मदीना सोना अनसार सोने मदीना सोना अनसार सोने आका नाल लेटे दो यार सोने मक्का सोना सोना मदीना वेख लईए ठर जांदा सीना मदीना सोना खजूरा आला ओथे जांदा है नसीबा वाला मक्का सोना सोना मदीना वेख लईए ठर जांदा सीना मक्का सोना सोना मदीना वेख लईए ठर जांदा सीना अल्लाह सारियां नूं मदीने ले जाए मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आओ इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले आ दीवाने आ परवाने आ तवज्जो करना पता है गीबत किनू आंदे ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जा रहे ने ते सफ़र दे अंदर मेरे पैगंबर फरमाते ने रोज़े दा टाइम होया आका फरमाते ने रोज़ा रख लो सहाबा इकराम ने रोज़ा रख लिया जदों ज़ुहर दा टाइम होया एक सहाबी दौड़दे आया अर्ज़ करदा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने काफले अंदर फलां दो औरतां ने भी रोज़ा रखिया ते उन्हां औरतां दी तबीयत बड़ी ख़राब हो गई है बड़ी तबीयत नासाद है शाम तक वो रोज़ा नहीं रख सकदियां उन्हां नूं रोज़ा इफ्तार करन दी इजाज़त दी जाए ते मेरे नबी पाक खामोश हो गए साहबी अर्ज़ करदा सोने हो सकता है मेरे वापस जान तो पहले ही उन्हां दी रूह परवाज़ कर जाए कि इन्नी तबीयत ख़राब हो गई है लिहाजा रोज़ा इफ्तार करन दी इजाज़त दी जाए ते मेरे पैगंबर फरमाते ने बेलिया उन्हां ते रोज़ा रखे ही कोई नहीं वो तो खांदियां पींदियां रहियां ने ते साहबी अर्ज़ करदा सोने असीं ते कुछ भी खांदियां नहीं वेखिया कुछ भी पींदियां नहीं वेखिया अगर खांदियां पींदियां रहिंदियां ते फिर उन्हां दी तबीयत इतनी नासाज ना हुंदी आका फरमाते उन्हां औरतां नूं बुलाया जाए जदों दोनों औरतां नूं बुलाया गया मेरे नबी फरमाते ने ये आपस के अंदर गीबत करदियां रहियां ने चुगलियां करदियां रहिंदियां ने बीबियां चुगलियां भी बड़ियां करदियां ने पता हुंदा 7 बजे खामन जिहड़े ने ये चले जाते हैं फैक्ट्रियां अंदर 7-8 बजे चले जाते हैं शहर अंदर कमाण वास्ते फिर बीबियां घरां विच जांदियां ने फिर मजलिसां लगदियां ने फिर जाके गिले कुटे जाते हैं हाँ नहीं भैन फलां दी नूं दा पता ही इंज दी है हाँ नहीं भैन और जिहड़ी कुड़ी उन्हां विआही सी इंज दी है हाँ नहीं भैन तैनूं नहीं पता ओहदा ते सौहरा ही बड़ा कपत है और जिहड़ा मुंडा इन्हां दा जवाई बड़ा गंदा है ए गिले कुटदियां रहिंदियां ने ते जिन्नी देर गल दस्सण ना उन्नी देर सकून उन्नी देर सकून नहीं आता सारी गल दस के रिजल्ट की निकलता है आखिर जदों जान लगदियां ने सहेलियां निखड़न लगदियां ने पता हुंदा है 4 बजे खामदा ने वापस आना है फैक्ट्रियां विचों वापस आ जाना है फिर जान लगियां कहंदे भैन सानू की सारा दिन गिले कुटे जान लग्या ने चलो उन्हां दा मसला सानू की जे तुहानू कुछ नहीं तो सारा दिन एवें मगज खपांदियां रहियां जे एवें चुगलियां करदियां रहियां जे केड़ा फायदा होया हत्ता कि नुकसान ही होया तुसी अपने मुर्दार भाई दा गोश्त खांदियां रहियां ये जड़ियां दो औरतां सन आपस के अंदर गिले कुटदियां रहियां सन मेरे नबी पाक फरमाते ने ये ते अपने मुर्दार भाई दा गोश्त खांदियां रहियां ने इन्हां दे रोज़े दा कोई फायदा नहीं ते साहबा ने सोने इन्हां ते गोश्त नहीं खांदा आका
آقا فرماتے نے مٹی دے دو پیالے منگوائے جان جدو پیالے منگوائے گئے فرمایا ایک عورت نو آکھو اے دے وچ کہہ کرے الٹی کرے جدو اس عورت نو آکھیا گیا انہیں اے دے وچ الٹی کیتی کہہ کر دیتی اے پیالہ خون دے لوتھڑیاں دے نال پر گیا پھر فرمایا دوسری عورت نو آکھو اس پیالے دے اندر کہہ کرے دوسری عورت نے بھی الٹی کیتی اے پیالہ بھی خون دے لوتھڑیاں نال پر گیا آقا فرما دے نے اے مسلمانہ دی غیبت کر دیاں رہیاں نے اے چگلیاں کر دیاں رہیاں نے میریو ماں بہنوں بیٹیو خبردار اے غیبت تو بعد آ جاؤ اے چگل خوری تو بعد آ جاؤ عیب جوئی تو بعد آ جاؤ ویل لکل ہمزہ لمزہ تے زندہ رہ گئے اسی تے مرن والیاں نو بھی معاف نہیں کر دے اگر کوئی بندہ فوت ہی ہو جائے تے نالے آنے اللہ بخشے نالے کہنے ہیں جدو دا گلہ کٹن لگنے ہیں پہلے او دی سفارش کر لینے ہیں اللہ بخشے بڑا بڑا چور سی اللہ بخشے بڑی شراب پیندہ سی اللہ بخشے بڑا بڑا زانی سی اللہ بخشے نالے اللہ بخشے تے نالے گناہ یاد نالے او دی غیبت پہ کرنے ہیں نبی پاک فرما دے خبردار اگر کوئی مومن کوئی مسلمان فوت ہو جائے او دے وچ گناہ ہومن او دے مرم دے بعد او دے گناہاں دا تذکرہ کرنا او دے گناہاں دا تذکرہ نہیں کرنا تے جڑا تذکرہ کرے گا پتہ ہے کتنا گناہ ہے ایک صحابی رسول آیا عرض کرتا ہے سونیا میرے کل گناہ ہو گیا میں نو پاک کر دے وہ میرے نبی پاک فرما دے نے لے جاؤ پتھر مار مار کے رجم کر دے وہ صحابہ کرام نے پتھر مار مار کے رجم کر دیتا اے نبی دا یار فوت ہو گیا تے میرے نبی پاک دا جنازہ پڑھا کے واپس آ رہے نے امام کائنات نے نظرہ ماریاں دو بیلی آپس اندر اے دے بھی یار سن جڑا فوت ہو گیا ہے تے آپس اندر گلاں پہ کر دینے اے انجدہ بھی سی انہوں کیڑی لوڑ سی نبی پاک نو دسن دی انہوں کیڑی لوڑ سی نبی پاک نو بیان کرن دی پھر آخر دا انجام کیسا ہویا اے غیبت پہ کر دینے اپنے مرے پر آدھی غیبت پہ کر دینے میرے نبی پاک اگے گزر گئے آپ نے راستے اندر بیکھیا گدا مرے ہے گدا مرے ہے تے دے وچوں بو آ رہی ہے آقا فرما دینے فلاں دو یارانو بلاؤ جدو بلایا گیا آقا فرما دینے مرے گدے دا گوشت کھاؤ تے صحابہ کر دینے سونے اے زندہ بھی ہوئے تے جیس نہیں ہے تے اے تے مریا ہویا تے بدبو آ رہی ہے اے دا گوشت سکی میں کھا سکنے ہیں آقا فرما دینے او دے نالو بہتر سی جیڑا اپنے مرے پر آدھی غیبت کر دے رہے جے بہتر سی گدے مرے دا گوشت کھا لیندے پر اپنے مرے پر آدھی غیبت کھوتے دا گوشت کھانا بہتر سی او دے نالو کہ اپنے مرے پر آدھی غیبت کر دے رہے اپنے مرے پر آدھیاں چگلیاں کر دے رہے ہو او دی وفات دے بعد بھی انہوں معاف نہیں کیتا جڑا بندہ کسے دے عیب تے پردہ پاندہ ہے پتہ کنا اجر ہے نبی پاک نے فرمایا اینا اجر ہے جی میں کوئی ایک بندہ اپنی بیٹی نو زندہ درگور کرن لگے دوسرا بندہ اسے تھی دی جان بچائے جی میں بیٹی دی جان بچام دا اجر ہے اے میں کسے دے گناہ تے پردے پان دا اجر ہے ویل لکل ہمزہ لمزہ تیسرا بندہ پتہ چل گیا عیب جوئی بھی کرنی غیبت بھی کرنی تیسری گل کیڑی ہے اے دے تے بھی توجہ کرنی تھکے تے نہیں ہو اکے تے نہیں ہو تو یہاں مولوی پہلی بار بلایا تو بڑا سخت جب موضوع رکھ لیا خیر چلو یہ تو نصیبان دی گل ہے ٹیوننگ ہونی چاہیے یہ جڑے درس قرآن ہوندے نا آپ کئی بندے یہ نا درساں دی کیڑی لوڑ ہے بیانہ دی کیڑی لوڑ ہے مولوی بلان دی ایویں 15,000 دے دینے دی کیڑی لوڑ ہے آپ میرے بھائی جان ہیں جڑے اسی موٹر سائیکل نواں لے آندا گڈی نویں لے آندی تو چلدی تے ہوندی او ٹیوننگ دی کیڑی لوڑ ہوندی چلدی تے ہوندی صحیح چلدی ہوندی نہیں او دے جو مٹی کٹا پہ جاندا ہے کچرا آ جاندا ہے او دا آئل چینج کرن والا ہوندا ہے جدوں او دا پھر او کچرا کٹ دینے آ مٹی کٹا ہٹا دینے آ آئل چینج ہو جاندا نا پھر دوبارہ او کوئی 3,000 4,000 5,000 کلومیٹر چنگا چل جاندی تے پھر اڑن لگ جاندی پھر کچرے مچرے ایویں اگر درس قرآن نے نا ایک بار مومن دے دل دی ٹیوننگ ہو جاندی بھلے مسئلے یاد آ جاندے نے بھلیاں گلاں یاد آ جاندیاں نے علماء دہرا دیندے نے دل دی ٹیوننگ کر دیندے نے پھر کوئی 6 مہینے چنگے لنگ جاندے نے پھر دوبارہ کوئی درس قرآن ہویا پھر دوبارہ ٹیوننگ ہو گئی اے درس قرآن تے مومن دے وجود دی ٹیوننگ ہوندے نے اللہ تعالیٰ سنن سنام دی توفیق نصیب فرمائے اللہ عمل دی توفیق نصیب فرمائے تیسرا بندہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے
مالک کائنات فرماتے ہیں الذی جمع مالا وعددا. تیسرا بندہ کون ہے جڑا آندا ہے پیسہ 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 آنا چاہیے، حلال آوے پھر بھی کوئی مسئلہ نہیں، حرام آوے پھر بھی کوئی مسئلہ نہیں، حرام لے آندے رہو، کھاندے رہو، پیندے رہو، پلاٹاں تے قبضے کردے رہو، دکاناں تے قبضے کردے رہو، مکاناں تے قبضے کردے رہو، حرام دا پیسہ جمع کردے رہو. مگر نبی پاک دی حدیث مبارکہ سن لو، صحیح مسلم دی روایت ہے، امام کائنات صلی اللہ علیہ وسلم فرما دے نے جیڑا بندہ ایک لقمہ حرام دا، ایک لقمہ حرام دا جڑا بندہ کھائے گا، اللہ 40 دنوں دی عبادت قبول نہیں کرے گا، 40 دن تک او دی عبادت قبول نہیں کرے گا. فرمایا اللہ اس بندے دی دعا کیویں قبول کرے جڑا بندہ لمبا پینڈا کر کے آیا، بیت اللہ دے وچ آیا، اے دے کپڑیاں تے گرد و غبار سفر کرن دی وجہ تو، اے دے چہرے تے تھکاوٹ دے آثار سفر کرن دی وجہ تو بیت اللہ دا غلاف پکڑ کے آندے اللہ مینوں معاف کر دے، اللہ میرے گناہاں نوں معاف کر دے، اللہ میری غلطیاں نوں معاف کر دے. اللہ دی دعا کیویں قبول کر سکدے نے کہ اللہ تک اللہ کے دے اندر او عیب پایا جاندا ہے، اے دا کھانا بھی حرام دا، اے دا لباس بھی حرام دا، اے دا سفر بھی حرام دا، اے دی سواری بھی حرام دی، تے جدا کھانا پینا حرام ہوئے گا اللہ دی دعا نو کدے بھی قبول نہیں کرے گا. اللہ دی جمع مالا وعددا، پیسے گن گن کے رکھ دے، اللہ دی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا. آندہ دولت ہے تے سب کچھ ہے، دولت ہے تے قبیلے وچ عزت ہے، دولت ہے تے برادری وچ عزت ہے، دولت ہے تے لوگ میرے نوکر چاکر ہونگے، دولت ہے تے ساری زندگی ہے. اللہ دی جمع مالا وعددا رب دی راہ وچ بھی خرچ نہیں کردا، مسجد تے خرچ نہیں کردا، مدرسے تے خرچ نہیں کردا. اپنے گھر وچ اے سی لگے تے مسجد دیاں ٹوٹیاں بھی کوئی نہیں، اپنے گھر وچ بہترین بیڈ نے، امی جان دے گھر دے وچ پرانیاں چار پائیاں پائیاں نے، ماں تے خرچ نہیں کردا، باپ تے خرچ نہیں کردا، یتیماں تے خرچ نہیں کردا، بہناں تے خرچ نہیں کردا، امام تے خرچ نہیں کردا، اللہ دے گھراں تے خرچ نہیں کردا، بلکہ گن گن کے رکھ دے. فرمایا یحسب ان مالہ اخلدا کلا لینبذن فی الحطمہ. جنہاں دے اندر 3 عیب پائے جان گے اللہ تعالیٰ انہاں نو حطمہ دے اندر سٹے گا. میرے وال تک آج گل مکن لگی ہے، اللہ تعالیٰ انہوں نے حطمہ دے اندر سٹے گا. وَمَا دَرَاكَ مَا الْحُطَمَةُ، انہوں کی پتہ حطمہ کیا ہے؟ نار اللہ الموقدہ، نار اللہ الموقدہ. ایک آگ بندہ جلائے، بندہ آگ لائے تے شہران دے شہر اجڑ جاندے نے، بندہ آگ لگائے تے ملکان دے ملک تباہ ہو جاندے نے. ایک آگ ہے جڑی اللہ نے جلائی ہے، الَّتِي تَطَّلِعُ عَلَى الْأَفْئِدَةِ، ایسی آگ جڑی دلان تے وار کرے گی. دلان تے کیوں وار کرے گی؟ ایتھے کسے نو کو شراب کیوں پینا ہے؟ آندہ جی میرا دل کیتا. گانے کیوں سننا ہے؟ آندہ جی میرا دل کردہ ہے. جوا کیوں کھیلنا ہے؟ آندہ میرا دل کردہ ہے. مسجد کیوں نہیں آیا؟ بس دل ہی نہیں کیتا. نماز کیوں نہیں پڑھی؟ آندہ دل ہی نہیں کیتا. قرآن مجید دی تلاوت کیوں نہیں کیتی؟ آندہ دل ہی نہیں کیتا. اگر تیرا دل نہیں کردہ، اس دل دا علاج اللہ نے رکھے ہے. الَّتِي تَطَّلِعُ عَلَى الْأَفْئِدَةِ، ایسی آگ میں اللہ نے تیار کی دی ہے جڑی آگ تیرے دل تے وار کرے گی. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے جڑے بندے اندر 3 عیب پائے جاندے نے، قیامت والا دن ہوئے گا اللہ آگ جلائے گا. اے آگ اے دے قدماں دی طرف ہو آئے گی، پہلے دے قدماں نو جلائے گی، پھر دیاں پلیاں نو جلائے گی، پھر دیاں ساریاں جناب نہ وجود نو جلائے گی، اے دے پیٹ نو جلائے گی، حتیٰ کہ دے دل تے وار کر دے گی تے دل نو بھی راک کر دے گی. الَّتِي تَطَّلِعُ عَلَى الْأَفْئِدَةِ إِنَّهَا عَلَيْهِمْ مُؤْصَدَةٌ فِي أَمَدٍ مُمَدَّدَةٍ. قیامت والا دن ہوئے گا، ہاتھ کڑیاں لگ جان گیاں، بیڑیاں پہنا دیتیاں جان گیاں، توق پہنا دیتا جائے گا. کون ہے عیب جوئی کرنے والا؟ کون ہے غیبت کرنے والا؟ کون ہے پیسے جمع کر کر کے رکھن والا؟ رب دی راہ وچ کدے خرچ ہی نہیں کیتے، کدے صدقہ خیرات ہی نہیں کیتا، اے اپنے مال تے سب بن کے بیٹھا رہا. قیامت والا دن ہوئے گا، ہاتھ کڑیاں لگیاں، ادھر ایک سپ آ جائے گا، اے دے وجود نو اپنے لپیٹ اندر لے لے گا، اے دے چہرے تے ڈنگ مارے گا. اے بندہ سپ نو پرے ہٹائے گا تے سپ آکھے گا آنا کنزوں کا، آنا مالوں کا، میں ہی تیرا خزانہ، میں ہی تیرا مالا، میں ہی تیری دولت جڑی چھپا چھپا کے رکھ دا رہا. دنیا تے تو میرے تے سپ بن کے بہ گیا، آج میں تیرے واسطے جہنم دا سپ بن گیا.
تیرے دروازے دے بڑے بڑے سائل آئے تھے، تینوں کمی کوئی نہیں سی۔ قرآن اچھے نا جتھے بھی پڑھو گے نا، جتھے بھی مال خرچ کرم دے بارے اتھے ہی اللہ پہلے ایک کلمہ بول دے نے جیڑا میں تو انہوں رزق دیتا ہے، تو آڑے پلے دے کاکھ بھی نہیں سی۔ رزق دینے والا کون ہے؟ اس مال بچوں خرچ کرو جڑا میں تو انہوں مال دیتی، یعنی میرا ہی تے مال ہے، وہ میری تے دولت ہے، میں ہی تو انہوں دیتی، میری راہ چی خرچ کرنی ہے، میرا پیسہ میں نے ہی واپس لٹانا ہے، تے میں تو انہوں جنت دا مہمان بنا دیں۔ فرمایا قیامت والے دن اے تین عیب جی دے وچ پائے جان گے، اللہ دے فرشتے مار مار کے جہنم وچ لے جان گے۔ اللتی تطلع علی الافئدہ انہا علیہم موصدہ فی امد ممددہ، جہنم دے وچ آگ دے ستون ہونگے تے انہاں ستونہ دے وچ آگ دے کنڈے ہونگے، اس بندے دے وجود نو زنجیر دے نال جکڑ کے انہاں کنڈیاں دے نال بن کے اللہ جہنم دے بوے بند کر دے گا، ہمیشہ واسطے بند کر دیتے جان گے، پھر کدے دی پکار نو نہیں سنیا جائے گا، کوئی انہوں چھڑان والا نہیں آئے گا۔ اتنی بڑی صدا ہے عیب جوئی کرنے والے دی، غیبت کرنے والے دی، اور مال رب دی راوے جڑا خرچ نہیں کردہ وہ دی اتنی بڑی صدا ہے۔ وہ میرے دوستو کئی مرتبہ سورت دیسی تلاوت کی تھی، سورہ ہمازہ دی، کئی مرتبہ نماز اندر سنیا کاری صاحب پڑھ دینے، لیکن کدے غور ہی نہیں کیتا۔ یہ دی اندر اللہ نے ایڈا بڑا مسئلہ بیان کر دیتا ہے، اتنی بڑی بات اللہ نے بیان کی تھی کہ جدے بغیر جدے تے اسے اگر اسی عمل کر لیا تے اللہ ساڑا چھٹکارا ممکن فرما دینے گے، اور اگر یہ عیب ساڑے اندر پائے گئے تو اللہ جہنم دا ایندھن بنا کے جہنم دے دروازیاں نو بند کر دے گا۔ اللہ غیبت تو بھی بچائے، عیب جوئی تو بھی بتائے، بہتان بازی تو بھی بچائے، اور رب دی راہ وچ دولت نو خرچ کرنے والا بنائے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دعا کر دیو جتنے بیمار نے پریشان نے اللہ تمام دیاں پریشانیاں دور فرمائے، اس مرکز ان اللہ تعالیٰ تا قیامت آباد اور شاد رکھے۔ ہے ایک اعلان سن لو، جامع مسجد عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ رحمان ٹاؤن نزد کچی آبادی، وہ دے اندر انشاءاللہ 14ویں سالانہ عظیم الشان فقید المثال مظلوم کربلا کانفرنس دا انعقاد ہوئے گا 10 محرم نو انشاءاللہ، 10 محرم الحرام بعد نماز مغرب انشاءاللہ الرحمن، جی دے اندر خطیب پاکستان حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب تشریف لیان گے، اور انشاءاللہ اس کانفرنس اندر میں بھی حاضر ہوں گا۔ انشاءاللہ درس قرآن اتھے ہوئے گا، گفتگو ہوئے گی، اور بلبل قرآن وادی شریف بیان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ گفتگو فرمان گے۔ 10 محرم الحرام بعد نماز مغرب کچی آبادی رحمان ٹاؤن دے اندر تمام دوست احباب پہنچے ہیں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما، یا اللہ جتنے مسلمان بیمار نے گھر اندر ہسپتال اندر سفر اندر اس دعا اندر سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما، یا اللہ پریشان خانہ دیاں پریشانیاں دور فرما، اللہ سونیاں تنگ دستیاں دور فرما، یا اللہ مقروضہ نو قرض ادا کرم دی توفیق نصیب فرما، یا اللہ قاری شاہد محمود صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما، آواز اندر انداز اندر مزید نکھار پیدا فرما، دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرما، ظاہر باطن تمام پریشانیاں اللہ دور فرما، الہ العالمین اسا ساریاں نو بیت اللہ دی حاضری نصیب فرما، مدینہ منورہ دی حاضری نصیب فرما، یا اللہ غزہ دے مظلوم مسلمانہ دی مدد فرما، فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اللہ یہود و نصارہ دیاں ساتھیاں تو محفوظ فرما، یا اللہ ملک پاکستان نو امن دا گہوارہ بنا، سرحداں تے کھڑے فوجی جواناں دیاں حفاظتہ فرما، یا اللہ جو میرے ملک دی حفاظت کر رہے ہیں انہاں دے گھران دی عزتاں دی آبرو دی بچیاں دی مال و جام دی تو آپ حفاظت فرما، اللہ سونیاں
میرے ملک وال جیڑا بھی بری نگاہ نال ویکھے اللہ انہاں نو تباہ و برباد فرما اللہ تا قیامت ملک پاکستان نو آباد اور شاد فرما ہاں سے دین دی حسد تو محفوظ فرما اسا سارے انو شرارتیاں دے شر تو محفوظ فرما جادوگراں دے جادوواں تو محفوظ فرما یا اللہ جو میرے ملک تو قربان ہو گئے اللہ انہوں اپنی جنت دا مہمان بنا یا اللہ کل اور پرسو جتنے بچیاں نو شہید کیتا گیا دہشت گردہ نے دہشت گردی کی تھی اللہ انہاں بچیاں نو اپنی جنت دا مہمان بنا اللہ انہاں دے والدین لواحقین نو صبر جمیل نصیب فرما یا اللہ دہشت گردہ دا نام و نشان ختم فرما اللہ دہشت گردہ دا نام و نشان ختم فرما ربا سونیاں جو منگے عطا فرما جو نہیں منگیا ساڑے واسطے بہتر ہے اللہ تو جاننا ہے بن منگیں عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ و اصحابہ و آل بیتہ و ذریاتہ